بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا کراں گلی گلی پرچار عظیم صداقت دا کراں گلی گلی پرچار عظیم صداقت دا ابو بکر نبی دا یار عظیم رفاقت دا کراں گلی گلی پرچار کیتی جان نبوت دی پہلا تصدیق نام اوندا سونا ابو بکر صدیق اوے کیتی جان نبوت دی پہلا تصدیق نام اوندا سونا ابو بکر صدیق او سادے کل امین ہر گل تے یار یقین اثر رفاقت دا کراں گلی گلی پرچار عظیم سکات عظیم صداقت دا ابو بکر نبی دا یار گھر دا سامان سارا نبی تے لٹایا ہے گھر وچ نبی دا پیار چھڈ آیا ہے گھر دا سامان سارا نبی تے لٹایا ہے گھر وچ آقا دا پیار چھڈ آیا ہے ابو بکر صدیق ہے نام بھیجیا عرشاں تو رب سلام حسن سخاوت دا او کراں گلی گلی پرچار عظیم صداقت دا ابو بکر نبی دا یار ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے دوستو بزرگو عزیز ساتھیو میرے پیغمبر علیہ السلام دے سارے صحابہ عظمت والے سارے صحابہ شان والے انہاں صحابہ دے اندر چار صحابہ میرے پیغمبر دے بڑے نزدیک اور میرے پیغمبر دے یار اور انہاں دے اندروں ایک ایسا یار ہے جیڑا میرے پیغمبر دے نال ہر وقت ہی رہندا ہے میرے پیغمبر علیہ السلام دا یارگار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے 63 برس دی عمر پائی اور 2 سال خلافت کی تھی حضرت ابو بکر دا نام عثمان ہے حضرت ابو بکر دا نام عبداللہ ہے اور انہاں دے والد دا نام عثمان ہے اور حضرت ابو بکر دے والد دی کنیت ابو قحافہ ہے
حضرت ابو بکر مرداں دے اندروں سب تو پہلا اسلام لے کے آئے اور اللہ تعالی نے صدیق اکبر نو اتنیاں شاناں نال نوازیا کہ دنیا کائنات اندر نبیاں تو بعد اگر سب تو بلند کوئی انسان ہے تو وہ سیدنا ابو بکر ہے، اور اگر دنیا دے اندر نبیاں تو بعد کوئی سچا تے پکا مومن ہے تے وہ سیدنا ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دے نال نال نے، اے میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول، والذین معہم اور جڑے ان دے نال نال نے، اس تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر سفر اندر، صدیق سفر اندر، میرے پیغمبر حضر اندر، صدیق حضر اندر، میرے پیغمبر فجر اندر، صدیق فجر اندر، میرے پیغمبر ظہر اندر، صدیق ظہر اندر، میرے پیغمبر عصر اندر، صدیق عصر اندر، میرے پیغمبر مغرب اندر، صدیق مغرب اندر، میرے پیغمبر عشاء اندر، صدیق عشاء اندر، میرے پیغمبر مسجد اندر، صدیق مسجد اندر، میرے پیغمبر علیہ السلام غار اندر، صدیق غار اندر، میرے پیغمبر مزار اندر، صدیق بھی آقا دے نالے، اور کل قیامت دا دن ہوئے گا صدیق جنت اندر بھی میرے آقا دے نال ہوئے گا، اور کل قیامت والے دن آقا علیہ السلام حوضے کوثر تے کھڑے ہونگے، صدیق اوتھے بھی نال ہوئے گا۔ اللہ اکبر، اللہ والذین معہ، میرے پیغمبر دے نال نال صدیق دی صداقت نو جاندا زمانہ، او صدیق دا نبی نال بڑا بلند یارانہ، صدیق دی صداقت نو جاندا زمانہ، خلیفہ بلا فصل ہے، رب دا بڑا فضل ہے، خلیفہ بلا فصل ہے، اور رب دا بڑا فضل ہے، اور نبیاں تو بعد افضل، صدیق دا زمانہ، صدیق دی صداقت نو جاندا زمانہ۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اوہ دنیا کائنات کو حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، اور میں سیرت دی کتاب اندر پڑھے آئے حضرت ابو بکر صدیق دیاں 16 کپڑیاں دیاں دکاناں سن۔ اللہ اکبر، اللہ نور پوریا
تو بھی بڑا کپڑیاں دا کاروبار کرنا ہے۔ ذرا گل توجہ دے نال سننا، جناب صدیق اکبر دیاں 16 دکاناں کپڑیاں دیاں، جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے پھر سارے دا سارا مال ہی میرے پیغمبر تو قربان کر دیتا، اور جان میرے پیغمبر تو قربان کیتی، اولاد میرے پیغمبر تو قربان کر دیتی۔ اللہ اکبر۔ اللہ اور سیرت دی کتاب اندر حضرت ابو بکر صدیق دے کلمہ پڑھن دے 2 دن بعد حضرت ابو بکر صدیق نے 9 بندے مسلمان کیتے نے۔ اللہ اکبر۔ اللہ دعوت دیندے نے، دین دی دعوت دیندے نے نا، اوہ تم ہی دعوت دین دی دیا کر۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر نو صدیق کہندے نے سونیا میرا دل کردا ہے آج خانہ کعبہ دے کول کھڑو کے میں دین دی دعوت دیاں، میں لوگاں نو دس دیاں اللہ ایک کے اون دے علاوہ کوئی الہ نہیں تے تساں اللہ دے نبی ہو۔ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر نے اجازتاں دے دتیاں تے صدیق اکبر اینج خانے کعبے دے کول کھڑے ہو گئے، آندے او مکے دے او کافرو، اوے مکے دے او چودھریو، سارے چودھری تے کافر وڈے وڈے سردار کٹھے ہو گئے نے نا، تے حضرت ابو بکر کہندے نے اوے مکے دے او چودھریو، اوے مکے دے او کافرو گل سن لو نا، اللہ اکبر۔ اللہ اللہ ایک کے، اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، حاجت روا بھی اللہ ہے، مشکل کشا بھی اللہ ہے، بگڑیاں بنان والا بھی اللہ ہے، بیٹے بیٹیاں دین والا بھی اللہ ہے، دنیا دا سارا نظام اللہ رب العزت چلان دینے تے نبی کریم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے انی گل حال صدیق اکبر دی زبان اندروں نکلی۔ اینا کافران نے پتھر مارنے شروع کر دیتے، اینا کافران نے گالیاں دینیاں شروع کر دیتیاں اور لہو لہان کر دیتا ہے صدیق اکبر نو، تے صدیق اکبر بے ہوش ہو گئے نے نا، انج کر کے کر دے اندر انج قبیلے والیاں نے ویکھیا کہ صدیق اکبر بے ہوش ہو گیا ہے، قبیلے والے دوڑ دے آئے، انج حضرت ابو بکر نو اٹھایا تے لے کر کے چلے جاندے نے نا۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں تے سیدنا صدیق اکبر نو لے جاندے نے، جا کر کے انج لٹا دیتا ہے تے نا صدیق اکبر دے ہاتھ حرکت کر دینے اور نا صدیق اکبر دیاں لتاں حرکت کر دیاں نے اور نا صدیق اکبر دے لب حرکت کر دے پینے نا۔ اے قبیلے والے واپس آیا دینے، مکے دے او چودھریو، اوے مکے دے او سردارو، اگر صدیق مر گیا تے اسیوں دا قتل تانوں معاف نہیں کرنا۔ اللہ اکبر۔ اللہ پتہ لگ دائے کنا ماریا ہوئے گا انہاں نے صدیق اکبر نو، کیڑی وجہ تو لا الہ الا اللہ، اللہ ایک کے اندی وجہ تو مارے آئے نا۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں سارا دن گزر گیا ہے نا، رات دا وقت ہے، رات دا وقت ہے تے حضرت ابو بکر صدیق دے انج لب حرکت اندر آئے نے، ماں دوا دوا دوڑیے، ماں پجیے، ہرے میرے پتر نو پانی دی ضرورت ہے، اور پتہ نہیں میرے پتر نو کھانے دی ضرورت ہے، میں جلدی جلدی پجاں تے جا کے پوچھاں پتر کیڑی ضرورت ہی نا۔ اللہ اکبر۔ اللہ ماں کو لگئی ہے، ماں کو لگئی ہے تے صدیق اکبر دے لب حرکت کر دینے، کہندے نے ما فعل رسول اللہ، اللہ
اللہ اکبر اللہ، ہوش آئیے پانی نہیں منگیا، ہوش آئیے کھانا نہیں منگیا، کہندے نے نیمائیں دس ہاں اللہ دا رسول کتے ہی، اور دس ہاں میرا مصطفیٰ کتے ہی نا۔ اللہ اکبر اللہ، قبیلے والے کول کھڑے نے، کہندے نے ابو بکر جن دی وجہ تو تینوں مارا پہ رہیاں نے، جن دی وجہ تو تینوں لہو لہان کر دیتا، بے ہوش کر دیتا، ہن تینوں ہوش آئیے پھر بھی ہوندہ نہ لینا ہے۔ اللہ اکبر اللہ، اگر تو ہوندہ نہ لیا اسی سارے تینوں چھڑ جاواں گے، اسی چلے جاواں گے تینوں چھڑ کر کے۔ تے صدیق اکبر دے ہونٹ حرکت اندر آئے، پھر کہندے نے ما فعل رسول اللہ، اور مینوں دسو میرا مصطفیٰ کتھے ہے، اور مینوں دسو میرا رہبر و رہنما کتھے ہے۔ سارے قبیلے والے چھڑ کر کے چلے گئے، اور دنیا کائنات دے لوگو صدیق اکبر کلے مامی کولے، صدیق بھی آقا علیہ السلام دا یار بھی نا، تے ماں کہندی ہے پترا ہن تک قبیلے والے بھی چھڑ گئے نے، اے کون صدیق کے ادھر کان کھول کے سن لینا۔ تے حضرت ابو بکر کہندے نے جیڑی گل حضرت ابو بکر کہندے نے نا، اپنے ذہنہ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ، اوہ پیار ہووے تے انجدہ ہووے، محبت ہووے تے انجدی ہووے۔ حضرت ابو بکر کہندے نے نیمائیں گل سن لے، او دو تک میں کچھ کھانا نہیں، او دو تک میں کچھ پینا نہیں، جد تک میں اپنے مصطفیٰ دا چہرہ نہ ویکھ لواں۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، انج ماں انج پتہ لگیا کہ مصطفیٰ علیہ السلام دار ارقم دے اندر موجود نے، تے جناب صدیق اکبر الرحیق المختوم اندر لکھیا ہے نا، جناب صدیق اکبر رات دی طریقی دے اندر مصطفیٰ علیہ السلام کو لائے نے نا، آقا علیہ السلام، اوہ واہ صدیق واہ تیری شان نو سلام، تیری عظمت نو سلام، اور کتنا کتنا پیار ہے تینو مصطفیٰ دے نال، کتنی محبت ہے تینو مصطفیٰ دے نال۔ اللہ اکبر اللہ، او یاری لائی انج دی یاراں، یاری لائی انج دی یاراں، او بڑا زور لگایا گداراں، انہاں دی یاری اج وی ہے۔ اچھی آنکھو سبحان اللہ، انہاں دی یاری اج بھی ہے، او یاری لائی انج دی یاراں، یاری لائی انج دی یاراں، او بڑا زور لگایا گداراں، انہاں دی یاری اج بھی ہے۔ ہندی پہرے داری کی میں ویکھ لے تو گار وچ، نب دی یاری کی میں ویکھ لے مزار وچ، ویکھ لے مزار وچ، او جنو گار وچ ناگ بڑا ڈسیا اے، جنو گار وچ ناگ بڑا ڈسیا اے، اونے مزار وچ لیٹ کے دسیا کہ وفاداری اج بھی اے، او یاری لائی انج دی یاراں، یاری لائی۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، اوہ دنیا کائنات دے لوگو دار ارقم اندر میرے پیغمبر موجود نے نا، تے سیدنا صدیق اکبر گئے، میرے پیغمبر نے آج بازو کھولے نے نا، تے جناب صدیق اکبر نو اپنی جبھی اندر لے آئے۔ آقا کہندے نے صدیق میری وجہ تو نو بڑیاں ہی تکلیف آئیاں نے، میری وجہ تو تینو لہو لہان کر دیتا گیا ہے، میری وجہ تو تینو پتھر بجے نے نا، تے صدیق اکبر کہندے نے سونیا آج تو بعد ایک گل نہ کریا جے، فدا کا ابی و امی یا رسول اللہ، سونیا میں تے میرے ماں باپ تواڈے تو قربان۔ سیرت دی کتاب اندرے اے جملہ سب تو پہلے صدیق اکبر نے بولے ہے،
اللہ اکبر اللہ میں قربان جاواں کون صدیق میرے پیغمبر دے نال نال قرآن بھی بولیا والذین معہو اے سننا قرآن دے الفاظ والذین معہو میرے پیغمبر دے نال اللہ اکبر اللہ. اور صحیح بخاری دے اندر دوپہر دا وقت تے میرے مصطفیٰ علیہ السلام انج کر کے صدیق اکبر دے دروازے تے آئے انج دستک دیتی ہے تے حضرت ابو بکر نے دروازہ کھول دیتا ہے کہندے نے سونیا تسی آئے جے بلا مینوں بلا لیندے. اللہ میں تخیل دے میدان اندر پوچھیا او صدیق جدو میرے مصطفیٰ نے دستک دیتی سی تو کیوں نہیں پوچھیا من دقل باب دروازے تے کون ہے. اگو تخیل دے میدان اندر صدیق نے آکھیا اے کملیا کی کرنا پیا جے میرے مصطفیٰ دی دستک دا مینوں نہیں پتہ لگنا تے دس بھلا کنوں لگنا ہے. اللہ اکبر اللہ صدیق والذین معہو میرے پیغمبر دے نال اللہ اکبر اللہ. آقا علیہ السلام آئے آقا کہندے نے صدیق یار اللہ نے ہجرت دا حکم دے دیتا ہے نا ہجرت کر کے چلا جانا ہے مدینے اندر چلا جانا ہے نا تے صدیق کہندے نے چلو سونے اور ہنے چلیے. اوے اج دا یار بیلی کسے کول چلا جاوے چل یار فلانی جگہ تے جانا کھویا میں موبائل پھاڑنا کھویا میں چارجر پھاڑنا فلانی چیز پھاڑنا یاری ہووے تینج دی. میرے مصطفیٰ نے آکھیا صدیق ہے اللہ نے ہجرت دا حکم دیتا ہے جانا سونے انہیں چلو. اللہ اکبر. تے میرے پیغمبر علیہ السلام سیدنا صدیق اکبر دے نال جا رہے نا جاندے آئے جبل سور دے اتے پہنچے نے نا تے صدیق پہلی گالت میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابو بکر کو جدو آئے نا تے آ کر کے کہندے نے کول بیوی بیٹھی بچے بیٹھے نے تے آقا علیہ السلام کہندے نے ابو بکر یار تیرے نال علیحدہ گل کرنی ہے تے حضرت ابو بکر کہندے نے سونےوں پریشان نہ ہوو میں اپنے بچیاں دی پرورش انج کیتی ہے میں اپنے بچیاں دی تربیت انج کیتی ہے تہاڈی گل نوں کدے لیک نہیں کر دے. اوے اج دی اولاد ویکھو ایندی گل سنی اوندے اگے کر دتی اوندی سنی اوندے اگے کر دتی. سیدنا صدیق کہندے نے سونےوں کھل کے گل کرو نا کھل کے کرو تہاڈی گل لیک نہیں ہوندی. اللہ اکبر اللہ میں قربان جاواں تے میرے پیغمبر کہندے نے کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری. او کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری. تے صدیق اکبر کہندے نے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے او جند جان کراں قربانے او میرے واس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری. اللہ اکبر اللہ. صدیق اکبر تے میرے پیغمبر جا رہے نے انج جبل سور تے پہنچے تے میرے پیغمبر دے یارے گار نے انج کر کے پیراں نو نظر دوڑائی تے میرے پیغمبر دے پیر سج گئے تے صدیق اکبر کہندے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی گندے میرے او کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی گندے میرے ہن کس لئی گندے میرے او میں
बन जावां असवारी साडी अज़लां दे है यारी। अल्लाहु अकबर। अल्लाह सिद्दीक तेरी अज़मत नू सलाम है, तू मेरे पैगंबर नू कंधियां ते उठाया है। ओए पुछो उन्हां कोलों जेड़ा मक्के ते मदीने दी ज़ियारत करके आए ने, जबले सोर दी कितनी ऊंचाई है। ओ सिद्दीक दी अज़मत नू सलाम है, मेरे पैगंबर नू कंधियां ते उठा के सिद्दीक चढ़दा जा रहा है। अल्लाहु अकबर। अल्लाह मैं कुर्बान जावां। ते जनाब सिद्दीक अकबर इंज करके जदों गार दे कोल पहुंचे, कहंदे ने सोनियो जरा इत्थे रुको, मैं अंदर जरा चेक करावां अंदर कोई खतरा तो नहीं। ते सिद्दीक अकबर अंदर चले गए, अंदर गार दी सफाई की। गार दे अंदर बड़े सराख ने ते जनाब सिद्दीक अकबर ने अपनी चादर फाड़ के सराखा नू बंद करदा जा रहा है। अल्लाहु अकबर। अल्लाह इंज करके सराखा नू बंद कर दिता। दो सुराख रह गए ते जनाब सिद्दीक अकबर ने उन्हां दोवां सुराखां ते अपनी अड्डी रख लई है। ते मेरे मुस्तफा नू आख्या सोनियो आइयो बिस्तर तैयार है। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम आए, इंज गोद अंदर सर रखे आए ते सिद्दीक मेरे पैगंबर दे चेहरे नू तकी जा रहा है। अल्लाहु अकबर। ते मेरे पैगंबर नू नींद आ गई। एक सप आया, नाग आया, उन्हें आके डंग मारिया हजरत अबू बकर दी अड्डी ते सिद्दीक अकबर ने हरकत नहीं की कि ते मुस्तफा ना जाग पे। अल्लाहु अकबर। अल्लाह ए नाग आया, इन सिद्दीक अकबर दी अड्डी ते डंग मार दिता है ना। ते इंज करके सिद्दीक अकबर हरकत नहीं कर दे, इन फिर डंग मारे आए ना। अल्लाहु अकबर। अल्लाह हजरत अबू बकर ने सारा जिस्म कंट्रोल अंदर रखे आए कि मुस्तफा ना जाग जाए। पर एक ऐसा हिस्सा है जिन्हों इंसान कंट्रोल अंदर नहीं रख सकता। अखां दे अंदरों आंसू डिगदे पे ने, अखां दे अंदरों आंसू डिगे मेरे मुस्तफा दे चेहरे ते डिगे ने ना। अल्लाहु अकबर। अल्लाह ओए अज दे इंसान दे आंसू डिगन, मुसल्ले ते डिगन, अज दे इंसान दे आंसू डिगन। इंज करके मिंबर दे उत्ते डिगन, अज दे इंसान दे आंसू डिगन, घर दे अंदर डिगन, अज दे इंसान दे आंसू डिगन, जमीन ते डिगन, अज दे इंसान दे आंसू डिगन, कलीना ते डिगन, अज दे इंसान दे आंसू डिगन, जनाब चटाइयां ते डिगन। और मैं सिद्दीक तेरी अजमत नू सलाम पेश करना, और तेरे आंसू डिगे ने ते मुस्तफा दे चेहरे ते डिगे ने। अल्लाहु अकबर। अल्लाह ओ बड़े आशिकां प्यार दे दावे कीते, पर सिद्दीक दा प्यार कमाले। उच्ची आखो सुभान अल्लाह। ओ बड़े आशिकां प्यार दे दावे कीते, पर सिद्दीक दा प्यार कमाले। उस यारे गार दे प्यार वाली देंदे रहसन लोग मिसाले। ते सिद्दीक ना छड्डी एक सुई कर भी, ओए दिता घर दा सारा माले। ओए वेखो कितनी कूड़ी संगत है, सुताज भी हजूर दे नाले।
اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو جاگ آ گئی آقا اٹھ پہ آقا کہندے نے صدیق کی ہویا ہے کہندہ سونیا انج ایک ناگ نے ڈنگ مار دیتا ہے نا تے میرے پیغمبر علیہ السلام نے اپنے لعاب دین نو صدیق دی اڈی تے لایا ہے نا ایک کیڑا لعاب دین ہے ایک جابر دی ہانڈی اندر پین والا لعاب دین ہے کیڑا لعاب دین ہے حضرت علی دیاں آنکھاں تے لگن والا لعاب دین ہے انج صدیق دی اڈی تے لایا ہے اللہ نے شفاواں تا کر دتیاں نے نا تے میرے پیغمبر کہندے نے صدیق میری تھکاوٹ لتھ گئی ہن تو آرام کر لے صدیق کہندا سونیا تہاڈی تھکاوٹ نیند اندر لٹ گئی ہے صدیق دی تھکاوٹ تہاڈا چہرہ تک دیاں لٹ گئی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اینا کافرانے پھر بھلا کی کیتا اینا انعام رکھ دیتا جڑا آقا علیہ السلام نو لب کے لے آئے گا 100 سرخ اونٹ انہاں نو انعام اندر دیتا جائے گا سارے کافر نکل پہ لبن ٹر پینے نا اللہ اکبر اللہ تے انج کر کے غار سور تے پہنچ گئے غار سور تے جدو پہنچے نے نا تے صدیق ڈر گئے کیوں ڈرے کہندے نے سونیو مینو خطرہ ہے کتے تانوں نقصان نہ پہنچا دین سونیو اگر انہوں نے اپنے پیرا ملے ویکھ لیا تے آپا دس جانا ہے انہوں کتے آپا نو پھڑ نہ لین آقا علیہ السلام کہندے نے صدیق پریشان نہ ہو گھر اندر آپا دو میں آن لیکن اپنے نال تیسرا اللہ ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر دلاسہ دے رہے ہیں آج دا انسان پریشان ہوئے ماں دلاسہ دین دیئے اور پتر پریشان ہوئے باپ دلاسہ دین دائے اور صدیق دی عظمت نو سلام میں پریشان صدیق کو آئے دلاسہ کملی والا دین دا پہ آئے اور اللہ دا قرآن بولیا فرمایا ثانی یس نہیں اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فرمایا صدیق پریشان ہو گئے ہیں اللہ اکبر اللہ قرآن صفائیاں دیندہ پہ آئی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ نے فرمایا صدیق پریشان نہ ہونا اللہ اکبر اللہ اگر انہاں کافراں نے توڑے والے ویکھیا تے میں رب انہاں انیا ہی کر دیاں گا اللہ اکبر اللہ شاعر تڑپیا تے کہندا ہے کون صدیق اللہ اکبر اللہ او جن دی یاری دا پہلا نمبر ہے او آج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر او جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا صدیق دیوانہ اوہ اللہ چن کے یار نو یار دیتا او نالے توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر اللہ اکبر اللہ او صدیق نے آقا نو کندیاں اتے چایائے ہجرت دی راتا کا در جندہ کھڑکایا ہے اوہ اللہ چن کے یار نو یار دیتا
نالے توڑ دا پیرے دا دیتا میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر اللہ اکبر اللہ میں قربان جاواں اوے دنیا کائنات دے لوگو کون صدیق میرے پیغمبر دا یار گار صدیق اوے کون آج بھی مزار اندر لیٹے آئی اللہ اکبر اللہ میں قربان جاواں اوے دنیا کائنات والے ہو اینج کر کے صحابہ بیٹھے ہوئے نے تے میرے پیغمبر کہندے نے اللہ تعالیٰ ایک بندے نو باب الریان اندر داخل کر دے گا اللہ تعالیٰ ایک بندے نو باب الزکاة اندر داخل کر دے گا اللہ تعالیٰ ایک بندے نو فلان دروازے اندر داخل کر دے گا جنت دے دروازے 8 نے اللہ اکبر اللہ تے صدیق کہندے نے سونےو کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنہوں اللہ 8 دروازیاں جو اللہ تعالیٰ داخل کر دے گا میرے آقا کہندے نعم ارجو ان تکون منہم یا ابا بکرن ابو بکر او تو ہی ایسا انسان ہے کل قیامت والے دن اللہ تینوں 8 دروازیاں جو داخل کرے گا اللہ اکبر اللہ اوے ایویں صدیق اکبر دی شان اندر گستاخی نہ کریا کرو ایویں شانہ کٹائی نہ جایا کرو اللہ اکبر اللہ اے صدیق اکبر نے بی بی فاطمہ دا حق کھا لیا ہے اور نانا میرا ایویں نہ کیا کر اللہ تعالیٰ نے میرے صدیق نو مقامیاں نہ دیتا ہے اللہ نے میرے صدیق نو شانیاں نہیں دیتی ہے والذین میرے پیغمبر دے نال نال اور کائنات دیو لوگوں نائے میں کریا کرو اللہ اکبر صاحب دل نے بڑی پیاری گل کی تھی وہ بندہ بن بنگیاں میں چولا نہ مار اور کر لے نبی دے صحابہ نال پیار اچھی آکھو سبحان اللہ اور پھر آکھو سبحان اللہ اوے بندہ بن بھنگیاں میں چولا نہ مار او کر لے نبی دے صحابہ نال پیار اوے کار بار جن نے سارا دین تو لٹایا ہے اونے کی میں حق بی بی زہرہ دا کھایا ہے بندہ بن بھنگیاں میں چولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار ثانی اثنین اذ فی الغار اللہ اکبر اللہ میرے پیغمبر دا صدیق کون صدیق ہے نا آقا علیہ السلام کہندے نے اور میرے صحابہ گل سن لو میں تہاڈا ساریاں دے احسان چکا دیتے نے لیکن صدیق ایسا بندہ ہے میں دے قیامت والے دن میں احسان نہیں چکا سکتا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا اللہ رحم فرمائے ابو بکر تے رحم اللہ ابا بکر زوجانی بناتا ہو وحملنی الى دار الہجراتی وآعتک بلالا من مالی وما نفانی مال اسلامی ما نفانی مال ابی بکر فرمایا دنیا والے ہو اللہ رحم کرے ابو بکر تے انہیں میں نو اپنی بیٹی عائشہ دیتی اللہ رحم کرے ابو بکر تے ہجرت دے رات میں نے میرا انہیں ساتھ دیتا میرے نال نال رے آئے نا اللہ رحم کرے ابو بکر تے انہیں اپنے مال دے نال حضرت بلال نو آزاد کروایا ہے اللہ رحم کرے ابو بکر تے اونا اسلام نو عزت کسے دے مال نال نہیں ہوئی جنی اسلام نو عزت صدیق اکبر دے مال نال ہوئی
اللہ اکبر اللہ آئی صدیق اللہ اللہ میں قربان جاواں والذین معہو اے قرآن دا ترجمہ پڑھیا کر اور تینوں پتہ لگ جائے صحابہ دی کنی شان کنا مقام اللہ اکبر اللہ میرے پیغمبر دے کول ایک عورت آئیے آ کر کے کہندی سونیا مینوں فلاں مسئلہ دس دیو آقا کہندے نے تو دوبارہ آمی پھر تینوں مسئلہ دساں گا اللہ اکبر اللہ اے عورت کہندی ہے سونیو اگر میں دوبارہ آئی تے تسی ایتھے نہ ہوئے تے پھر میں کندے کول مسئلہ پوچھاں گی تے آقا کہندے نے فَإِن لَّمْ تَجِدِنِي فَأْتِي أَبَا بَکْرٍ فَأْتِي أَبَا بَکْرٍ اے گل سن لے تو دوبارہ آویں تے میں تینوں نہ ملا تے صدیق اکبر کولوں مسئلہ پوچھ لوں میں اپنا نائب بنایا ہے صدیق اکبر نو اللہ اکبر اللہ پھر میں قربان جاواں اوے نائب نبی دا سونا صدیق اوے نائب نبی دا سونا صدیق کچی گل نہیں کردا پکی تحقیق نائب نبی دا سونا صدیق اللہ اکبر اللہ کون صدیق کون صدیق ہجرت دی رات ہجرت معراج دی رات میرے پیغمبر علیہ السلام رات ادھے حصے دے اندر ستے آسمانہ دی سحر کر کے واپس آئے قرآن کہندہ ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع العليم اور دنیا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے ہجرت معراج دی رات میرے پیغمبر واپس آیا کر کے صدیق اینج کر کے کافرانو آکھیا اور سنو میں رات دے ادھے حصے دے اندر میں ستے آسمانہ دی سیر کر کے واپس آیا اے کہندے نے کی ہو گیا ہے تو پاگل ہے تینوں کنے آنکھ دیتا ہے تو کی میں رات دے ادھے حصے دے اندر جا سکنا ہے پھر واپس آ سکنا ہے نا اللہ اکبر اللہ تے ابو جہل اے آقا علیہ السلام دے یارے گار دے کل چلا گیا جا کر کے کہندہ ہے ابو بکر گل سن لے تیرا جڑا یار ہے محمد صلی اللہ علیہ وسلم ذرا پھر درود پڑھو میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے ابو جہل کہندہ ہے ابو بکر گل سن لے او تیرا یار کہندہ ہے اوے میں رات دے ادھے حصے دے اندر میں ستے آسمانہ دی سیر کر کے سدرۃ المنتہا اندر گیا میں جنت بھی ویکھی میں جہنم بھی ویکھی بھلا تو ایک گل ماننا ہے کہ نہیں ماندا تے حضرت ابو بکر کہندے نے گل سن لے اگر کوئی اور انسان کہندہ کہ میں کام کیتا ہے میں کدے بھی نہیں مننا سی لیکن میرے مصطفیٰ نے آکھیا ہے دنیا دے اندر اگر کوئی سچا ہے تے میرا کملی والا ہے نا اللہ اکبر اللہ اگر مصطفیٰ نے آکھیا ہے تے بالکل سچ آکھیا ہے اللہ اکبر اللہ وہ میرے پیغمبر نے صدیق دا لقب دیتا ہے نا اللہ اکبر اللہ اوے منو تے گل میری ساری سچی ہے اچھی آنکھو سبحان اللہ او جناب صدیق اکبر دے نال پیار کرن والے ہو ذرا ایک باری اچھی آنکھو سبحان اللہ اوے منو تے گل میری ساری سچی ہے اوے منو تے گل میری ساری سچی ہے او سارے صحابہ بھی
وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ تے بابے دی سرداری سچی ہے اوے منو تے گل میری ساری سچی ہے او یارا تو یار کدے بھی جدا نہیں ہو سکدے ایک دوجے دے وکھرے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ کے میں قرآن وفاداری سچیے او منو تے گل میری ساری سچیے او ساری سچیے بھی گل ساری سچی اللہ دا قرآن بولیا ثانی اثنین اذ ہما فی الغار اللہ کو دعا ہے جو سنایا تو اسے سنیا اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.